آپ بے دین سی تے اپنے دوست نو بھی سمجھا کے تاریخ دیاں روایتاں سنا کے ان بھی لبرل قسم دا تے بے دین بنا دیتا۔ آپ سوشل میڈیا تے نیٹ تو گمراہ مولوی سن کے آپ گمراہ تے بے دین ہو کے اپنے یار نو بھی بے دین بنا چھڑیا۔ بھائی مفسرین فرماندے نے اے یار کڑے ایک دوجے نو گناہ دی طرف لے کے آ رہے نے، انہاں کل ایک دوجے دا دشمن بن جانا ہے قیامت دے دن۔ اللہ دی بارگاہ دے اندر آپس وچ وعدہ کردے نے کہ میں تیرا جگری یاراں دوستاں بیلیاں گروپ بندیاں بنیاں ہوئی نے، گینگ بنی ہوئی ہے، اسی تیرے نال ہاں، اسی تیرے بیلیاں یاراں، اے رل کے گناہ کرن گے، رل کے چوری کرن گے، رل کے ڈاکہ مارن گے، اے رل مل کے سارے منڈے آپس رل کے معاملات نبھان گے۔ اللہ تعالیٰ فرماندا ہے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو۔ توجہ کرے اللہ فرماندا ہے الاخلاء، اے خلیل دی جمع ہے، خلیل آندے نے جگری یار نے جندے تو بغیر بندے دا گزارا نہ ہوندا ہووے، جندے تو بغیر بندے دی نہ گزر دی ہوئے، جگری یار بندے دا انہوں خلیل آکھیا جاندہ ہے۔ اللہ فرماندا ہے جڑے آپس سے جگری یار نے نا کل قیامت نو انہاں ایک دوجے دیا دشمن ہونا ہے۔ دنیا تے آپس سے یار بیلی سجن بنن والے کل قیامت نو ایک دوجے دے دشمن ہون گے، دشمن ہونے نے ایک دوجے دے، جنہ دیاں ایک دوجے تو بغیر راتاں دن نہیں گزر دے اتھے انہاں ایک دوجے دے دشمن بن جانے۔ تفسیر کبیر دے اندر اس ایت کریمہ دے تحت لکھے ہے دنیا دے اتے جڑے یار بیلی دوست آپس دے اندر دوستی نبھاندے نے نا گناہ دے اتے، ایک دوست نشئی آیا اس ایک نو یار بنایا انہوں بھی نشئی بنا چھڑیا، ایک چور آیا اس ایک دا بیلی بنایا انہوں بھی چور بنا دیتا، آپ شرابی آیا بیلی نو بھی شرابی بنا دیتا، آپ زانی آیا دوست نو بھی زانی بنا دیتا، آپ ڈاکو آیا تو یار نو بھی ڈاکو تے لٹیرا بنا دیتا، آپ بے نماز آیا تو یار نو بھی بے نمازی بنا دیتا، آپ بے دین سی تے اپنے دوست نو بھی سمجھا کے تاریخ دیاں روایتاں سنا کے ان بھی لبرل قسم دا تے بے دین بنا دیتا، آپ سوشل میڈیا تے نیٹ تو گمراہ مولوی سن کے آپ گمراہ تے بے دین ہو کے اپنے یار نو بھی بے دین بنا چھڑیا۔ بھائی مفسرین فرماندے نے اے یار کڑے ایک دوجے نو گناہ دی طرف لے کے آ رہے نے، انہاں کل ایک دوجے دا دشمن بن جانا ہے قیامت دے دن اللہ دی بارگاہ دے اندر الا المتقین۔ اللہ فرماندا ہے لیکن جنہ نیکی تے اللہ اور اللہ دے رسول دی رضا دی خاطر آپس دے اندر تعلق بنایا، یاری نبھائی، دوستی نبھائی، آپس دے اندر تعلق دوستی یارانہ اے سنگتاں اے مجلساں تے محفلاں اللہ تے اللہ دے رسول دی رضا دی خاطر ہوئیاں، اللہ انہاں دیاں دوستیاں ایک بھی قائم رکھے گا۔ کل قیامت نو جدو رب دے سامنے پیش ہونا ہے اللہ انہاں یاراں نو اوتھے بھی اکٹھیاں فرمائے گا۔